جڑا جڑا بندہ مسجد دے اندر آوے صرف ایہو ارادہ لے کے آوے یار میں مسجد دے اندر جا رہے ہاں کوئی نیکی دی بات سمجھ لواں گا یا کسی نو سمجھا دیواں گا کوئی خیر دی بات سمجھ لواں گا یا کسی نو سمجھا دیاں گا مسجد دے اندر جا رہے ہاں کوئی دین دی بات میں سمجھ لواں گا یا کسی نو سمجھا دیاں گا اے ارادہ لے کے آیا ہے اے سوچ لے کے آیا ہے اے فکر لے کے آیا ہے نبی علیہ السلام نے فرمایا کان لہو اس بندے دے واسطے کا اجری حاجن کامن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے نوی اللہ پاک حاجی دے مکمل حج دا ثواب عطا فرما دے مسجد دے اندر آیا ہے نیت ایسی ارادہ ایسی غیبت کسے دی کوئی نہیں کرنی چگلی کسے دی کوئی نہیں کرنی شکایت کسے دی کوئی نہیں کرنی تے جا کے غلطیاں کسے دیاں کوئی نہیں لبنیاں کسے وال کوئی دھیان نہیں کسے دی خامی وال کوئی دھیان نہیں بس اس نیکی نال اس ارادے دے نال اس خواہش تے چاہت دے نال جا رہے ہیں مسجد دے اندر جا کے دین دی کوئی بات کسے نو سمجھا دیاں گا ہمدردی تے خیر خائی دی بات کسے نو کوئی سمجھا دیاں گا یا کسے کولوں کوئی بات سکھ لواں گا آپ نے فرمایا اس نیکی دے ارادے نال آن والے بندے نو اللہ پاک مکمل حج دا ثواب عطا فرما دے اندہ بعد جدوں بھی آنا ہے نا مسجد اور نمازی انج کردہ پیازی کئی بندے ہوندے نے پوری انہاں دی نا سوچ ہوندی ہے اج جا کے نمازیاں دیاں غلطیاں لبڑیاں اج جا کے تلاشی لینی ہے کیڑا کنج کردا ہے کیڑا کنج بیندا ہے کیڑا کنج اٹھدا ہے کیڑی حرکت کس طرح ہے کیڑی حرکت کس طرح بس ایہو ہی سوچ لے کے آندے نے میرے عزیزو اج تو بعد جدوں بھی مسجد دے اندر آنا ہے اپنی سوچ تے اپنی فکر تے اپنا نظریہ اے لے کے آنا ہے یار کوئی گل نہیں ویکھنی کسے حل بس کوئی دین دی بات سکھ لینی ہے یا کسی نو سکھا دینی ہے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اس نیت دے نال آوے اللہ انہوں حج دا ثواب عطا فرما دے یہ جڑی دنیا ہے نا یہ دنیا دار العمل ہے اور آخرت دار الجزا ہے آخرت بدلے دا دن ہے دنیا عمل کرن دی جگہ ہے جس بندے نے جتنے بھی اچھے عمل کرے گا اس نو آخرت دے معاملے جو اتنی ہی آسانیاں میسر ہوں گی اور جیڑا بندہ جتنے تھوڑے عمل کر کے جائے گا وہ اتنا ہی آخرت دے اندر پچھتائے گا اللہ تعالیٰ نے سانو دنیا دے اوتے بھیجیا بھی عمل کرن واسطے ہے اور اللہ پاک نے سانو پیدا بھی عمل کرن واسطے کیتا ہے اور اللہ تعالیٰ دا قرآن اس بات تے بھی گواہ ہے کہ کل قیامت والے دن بندہ خود کہہ رہا ہوئے گا یقول یا لیتنی قدمت لحیاتی کہ کاش میں اپنی آن والی زندگی یعنی آخرت والی زندگی واسطے کچھ نہ کچھ اگے بھیجے ہوندے اعمال کیتے ہوندے نیکیاں کیتی ہوندی پچھتا رہا ہوئے گا اس ٹائم لیکن اس ٹائم دے پچھتاوے دا کوئی فائدہ نہیں ہوگا کیونکہ دار العمل دنیا ہے پھر اللہ تعالیٰ دے قرآن دا مزید مطالعہ کرو تے اللہ فرماندا ہے بندہ اللہ نو آکھے گا اب سرنا و سمعنا اللہ اکھاں نال ویکھ لیا کنا نال سن لیا بس ایک واری دنیا تے بھیج دے نعمل صالحا تاکہ میں چنگے عمل کر کے آواں لیکن اس وقت وہ دنیا تے آ نہیں سکے گا ایک باری زندگی مل گئی ہے دوبارہ نہیں ملے گی جو عمل کرنے نے ایتھے ہی کرنے پہلی بات یہ سمجھ آئی کہ اللہ پاک نے سانو عمل واسطے پیدا کیتا اساں ڈھیر تو ڈھیر عمل اس دنیا تے کرنے نے تے سونے عمل کرنے میں تفصیل نال پچھلے خطبات جمعہ دے اندر تانوں دس چکا بھی سونا عمل کی ہوندا ہے پھر دہرا دینا کہ یعنی جس بندے دا عقیدہ صحیح ہوے عمل سنت دے مطابق ہوے اور تیسرے نمبر تے اس عمل دے اندر رضا اللہ پاک دی ہوے اخلاص موجود ہوے لوگاں دے واسطے ریاکاری یا دکھلاوے دا عنصر موجود نہ ہوئے بلکہ صرف اللہ نو راضی کرن لئی وہ عمل ہوئے وہ عمل سونا عمل ہوندے
عمل کرنے نے، سونے عمل کرنے نے، اور اگلی بات اس امید نال عمل کرنے نے کہ اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ بخاری شریف دی احادیث دا یا دیگر کتب دے اندر کافی ساریاں احادیث نو میں جمع کر کے تواڈے سامنے ایک خلاصہ پیش کرانا۔ بندہ نیکی کرے نہیں بلکہ صرف ارادہ کر لے نا، ارادہ نیکی دا، اللہ فرشتیاں نو کہہ دیندے نے ادوں ایک نیکی لکھ دیو، جے بندہ عمل کر لے اللہ 10 نیکیاں دا اجر عطا فرما دے، 70 دا اجر عطا فرما دے، جے ہور خلوص نال عمل کرے اللہ 700 گنا اجر عطا فرما دے، جے ہور او دے اندر چاہت اور خلوص ہوے نیکی او ہوئی ہے، نیکی او ہوئی ہے، لیکن اللہ پاک انو 700 تو بھی زیادہ جتنی اللہ دی مرضی آوے، جتنا اللہ دی رحمت ہوے اللہ انو اجر عطا فرما دے۔ میں دعا کرنا اللہ تعالیٰ دے کول اللہ ساڈی نیکیاں نو اپنی رحمت دے نال اللہ 700 گنا تو بھی زیادہ ودا دے، اور بلکہ انج آکھاں کئی بندے ایسے نے نماز ایک پڑھدے نے، کئیاں نو 10 دا ثواب، کئیاں نو 17 دا ثواب، تے کئیاں نو 700 نماز دا ثواب، تے کئیاں نو اللہ 700 تو بھی زیادہ عطا فرما دے۔ کئی خوش نصیب ایسے نے جڑا جمعہ ایک پڑھدے نے، کئیاں نو ایک جمعے دا ثواب، کئیاں نو لبدا ہی نہیں، کئیاں نو ایک جمعے دا، کئیاں نو 7 جمعہ دا، کئیاں نو 10 دا، کئیاں نو 70 دا، کئی ایسے نے جنہاں نو 700 جمعہ دا ثواب، تے کئی ایسے نے اللہ پاک جمعہ ایک کوئی پڑھیا ہے، خلوص اتنا سی، چاہت اتنی سی، محبت اتنی سی، اللہ نو راضی کرنے دا جذبہ اتنا سی، توحید تے عقیدے دا پختہ اتنا سی، سنت دے مطابق خشوع و خضوع نال نے جمعہ پڑھیا ہے، اللہ پاک انو 700 جمعہ تو بھی زیادہ ثواب عطا فرما دے۔ یعنی عمل کرنا ہے پہلی بات، دوسری بات یہ سوچ کے عمل کرنا ہے کہ اللہ دی رحمت بڑی وسیع ہے، اللہ دی رحمت کوئی کمی نہیں، اللہ ایک نیکی دی 700 بھی دے سکتا ہے تے 700 تو زیادہ بھی عطا فرما سکتا ہے۔ بلکہ میں ایک حدیث دا خلاصہ تواڈے سامنے پیش کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آیا، کہنے لگا زندگی پوری دے اندر کوئی ایسا گناہ نہیں جڑا گناہ دا مینوں موقع ملیا ہوئے تے میں چھڑ دیتا ہوں۔ کتنی عمر ہو گئی ہے، کوئی زندگی دے اندر ایسا دن یاد نہیں گناہ دا موقع ملیا ہوئے تے میں چھڑ دیتا ہوں۔ جس گناہ دا جدوں ہی موقع ملیا ہے، جس گناہ دی جدوں ہی طاقت آئی ہے، سارے گناہ میں کیتے تھے، لیکن ہون اسلام قبول کرنا چاہتا ہے۔ آپ نے فرمایا مسلمان ہو جا، سچے دلوں توبہ کر لے، اللہ پاک صرف تیرے گناہ معاف ہی نہیں کرے گا بلکہ پچھلی زندگی دے اندر تو جتنے بھی گناہ کیتے نے نا اللہ انہاں گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما دے۔ اللہ دی رحمت اتنی وسیع، کہنے لگا میں تے بڑے بڑے دھوکے کیتے نے، میں تے بڑے بڑے ظلم کیتے نے، میں تے بڑے بڑے گناہ کیتے نے۔ نبی علیہ السلام نے فرمایا جتنے بھی تو گناہ کیتے نے اللہ تیرے سارے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما دے گا، اے میرے رب دی رحمت۔ دو باتاں سمجھیں، پہلی بات ہے کہ اسی عمل واسطے دنیا وچ بھیجے گئے ہیں، عمل کرنے میں، عمل بھی سونے کرنے میں، سونا عمل کی ہوندا ہے دس چکا۔ دوسری بات یہ سمجھ آئیے جدوں بھی عمل کرنا ہے نا عمل دی شابش کدے کول لینی ہے اللہ تے اللہ دی رحمت تے امید رکھ کے عمل کرنا تے اللہ دی رحمت کتنی وسیع ہے، ایک بھی ملدا ہے، 7 بھی ملدے نے، 10 بھی ملدیاں نے، 70 بھی بدلے ملدے نے، اللہ 700 بھی دیندا ہے تے 700 تو بھی ودا دیندا ہے، اے اللہ دی رحمت۔ اگلی بات تے توجہ، بڑے اعمال نے، نماز بھی ایک عمل ہے، روزہ بھی ایک عمل ہے، رکھنے چاہیے نے روزے، نفلی بھی رکھنے چاہیے نے، زکات دینا بھی عمل ہے، صدقہ کرنا بھی عمل ہے، سجدہ کرنا بھی عمل ہے، تلاوت کرنا بھی عمل ہے، سخاوت کرنا بھی عمل ہے۔ ان اعمال دے وچوں حج بیت اللہ کرنا بھی ایک عمل ہے۔ حج بیت اللہ اہل ایمان ہوئے، بندہ مسلمان ہوئے، ایماندار ہوئے تے عقل مند ہوئے، پاگل کملا نہ ہوئے، عقل مند ہوئے، تیسرے نمبر تے وہ بالغ بھی ہوئے، اور چوتھے نمبر تے صاحب استطاعت بھی ہوئے، جس دے اندر یہ 4 چیزاں موجود ہون، ہر اس بندے دے اوتے حج بیت اللہ زندگی دے اندر ایک مرتبہ فرض ہے۔
پہلے نمبر تے مسلمان ہیں، دوسرے نمبر تے عقل مند ہے، تیسرے نمبر تے بالغ ہیں، چوتھے نمبر تے وہ بندہ صاحب استطاعت بھی ہے۔ صاحب استطاعت تو کی مراد ہے بھائی؟ صاحب استطاعت دا مطلب ہے کہ اللہ پاک نے انہوں اپنا گھر بھی دیتا ہے، اللہ نے انہوں رہن لئی گھر بھی دیتا ہے، جیسا بھی ہے گھر ہے، اس تو بعد وہ دا کاروبار بھی ہے، اس تو بعد وہ دے کل اتنی کوئی جمع پونجی موجود ہے کہ جتنا حج دا خرچہ ہوندہ ہے، جتنا حج دا خرچہ ہوندہ ہے، پلاٹ موجود ہے، کوئی ایسے وسائل موجود نے، حج دا جنہ خرچہ ہوندہ ہے تے حج تے جننے دن لگن پچھوں گھر دے اندر اتنا کو خرچہ موجود ہوئے کہ گزارا چل جائے، اس بندے دوتے حج فرض ہے۔ آج کل اکثریت لوگاں تے حج فرض ہے، لیکن کئی بندے حج کر دے نہیں، کیونکہ انہوں نے اس حج دی اہمیت دا پتہ ہی کوئی نہیں۔ یہ حج کڈا بڑا عمل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگو جڑا جڑا بندہ حج بیت اللہ کرے تے اس حج بیت اللہ دے اندر کوئی فسق و فجور نہ ہوئے، اللہ دی نافرمانی نہ ہوئے، کوئی برے کام نہ کرے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک حج بیت اللہ دی برکت دے نال اس بندے نو گناہاں تو انج پاک کر دیندے نے جویں ماں دے پیٹ دے وچوں بچہ پہلے دن دا پیدا ہوئے تے گناہاں تو پاک ہوندا ہے۔ اللہ پاک حج بیت اللہ دی برکت دے نال اپنے بندے نو گناہاں تو اس طرح پاک کر دے۔ دوسری بات نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ حج مبرور کرے، مبرور کیا میں نا بر نیکی والا حج، یعنی نیکیاں کرے گناہاں تو بچ کے، نہ فرمانی والا کوئی کام نہ کرے، حج مبرور کرے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حج مبرور دا جڑا بدلہ ہے نا، حج مبرور دا وہ اللہ پاک جنت رکھیا ہویا ہے، حج مبرور دا پہلا بدلہ ہی اللہ اپنی جنت دی صورت جزا فرما دے۔ اور تیسری بات نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ پے در پے حج کردہ رہے، عمرے کردہ رہے، جدوں کی موقع ملے، اے تے فرض ہے نا ایک باری حج کرنا، لیکن پھر بار بار موقع مل رہے، اللہ نے دولت دیتی ہے، مال دیتا ہے، چاہتا ہے دل حج کران عمرہ کران، پے در پے کردہ رہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے نو دو چیزاں تو انج صاف کر دیندے نے جویں لوہے تے سونے کیوں اگ میل نو علیحدہ کر دیں دیئے تے لوہے نو صاف کر کے علیحدہ کر دیں دیئے۔ اللہ پاک غربت بھی یہ دے گھر وچوں مکا دیں دینے، اللہ گناہ بھی یہ دے زندگی دے وچوں ختم فرما دیں۔ یہ ثواب ہے حج دا، اور حج ساڈے اوتے فرض ہے، حج کرنا چاہیے، اور خاص کر کے دعاواں کریا کرو حج دیاں، جڑا جڑا بندہ دعاواں کرے اللہ انہوں کدی نہ کدی سعادت عطا فرمائی دے دے۔ مینوں ایتھے ایک بات یاد آئی، وقت دے بہت بڑے امام نے جنہاں دا نام امام سفیان ابن عیینہ رحمہ اللہ ہے، حدیث دیاں اکثر کتاباں دے اندر، بلکہ ہر حدیث دی کتاب دے اندر الا ماشاءاللہ کوئی رہ گئی ہوئے، ورنہ اکثر کتاباں دے اندر صحیح بخاری دے اندر بھی انہاں دیاں روایات موجود نے۔ 91 سال دی عمر انہاں زندگی دے اندر، دنیاوی زندگی 91 سال دی ہے۔ انہاں دا شاگرد انہاں نوں پوچھن لگا اے امام صاحب استاد جی اپنی زندگی دے اندر کتنے کو حج کیتے جے؟ فرمان لگے میں پہلا حج زندگی دے اندر 11 سال دی عمر دے اندر کیتا سی۔ 11 سال دی عمر دے اندر جدوں حج تے گیا تے میرے دل وچ اے بات بھی ایسی اللہ حاجی دی دعا قبول کر لے، اللہ حاجی دی دعا رد نہیں کردا، تے میں اپنے مالک پروردگار دے کول پہلے حج دے موقع دے اوتے جتھے دوسریاں دعاواں کیتیاں نے اوتے ایک اے بھی دعا کیتی ہے اللہم لا تجعلہ آخر العہد منکا، اے اللہ اس جڑے حج تے تو منوں لے آئے اے آخری واری نہ ہوئے بلکہ پھر بھی حج تے لے آویں۔ آندے نے اگلا سال آیا پھر بھی میں جتھے دوسریاں دعاواں کیتیاں نے اوتھے اے بھی دعا کیتی ہے
اللہم لا تجعلہ آخر العہد منکا، اللہ اے جڑی حج دی سعادت تو منو دوسری مرتبہ عطا فرمائیے، اے پھر بھی اللہ اے سعادت نصیب فرماندہ رمی، اے آخری واری نہ ہوئے۔ آندے نے زندگی دے 79 سال اللہ پاک کولوں میں دعا کردہ رہے ہوں تے اللہ منو حج تے لے آندہ رہے ہے۔ جدوں میری عمر دے 80 سال دے حج مکمل ہو گئے، 91 سال میری عمر ہو گئی تے ادوں ہی میں پھر دعا کرن لگا تے مینوں شرم آ گئی۔ اللہ آکھے کتے اے نہ آکھے اللہ 80 سال تینوں حج کروائے نے سفیان ہلے بھی نہیں رجیا۔ آندے نے میں دعا نہیں کی تھی۔ اے شگرد فرماندے نے کہ جس سال انہاں دعا نہیں سی کی تھی اس سال اللہ پاک نو پیارے ہو گئے سن، اس سال ساڈے استاد جی فوت ہو گئے سن۔ حج دا موقع آن تو پہلے ہی مانا سمجھ آیا لوگو، جڑا بندہ اللہ دے کول حج دیاں دعاواں کردہ رہے اللہ توفیق دے ہی دیندے، اللہ حج تے لے ہی جاندے، اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرمائی دیندے، اللہ بیت اللہ دے طواف نصیب فرمائی دیندے، اللہ پاک مدینہ پاک دی زیارت نصیب فرمائی دیندے۔ لہذا اپنے اللہ کولوں دعاواں کریا کرو، بلکہ ساڈی جماعت دے عظیم مبلغ عظیم محقق مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی انہاں دی ایک کتاب دے اندر میں پڑھ رہا سا، فرماندے نے 2011 دے موقع تے میں حج بیت اللہ کرن واسطے گیا، اوتھے ایک عورت بڈھڑی جی عورت ہے ضعیف العمر خاتون ہے، ویل چیئر تے بیٹھی ہوئی ہے، جڑی چل نہیں سکتی، اتنی ضعیف العمر خاتون ہے، معذور جی عورت ہے، اپنے پیراں تے کھڑی نہیں ہو سکتی، چل نہیں سکتی تے اللہ پاک کولوں دعاواں کر رہی سی۔ اللہ 29 سال ہو گئے نے تیرے کولوں دعاواں کردیاں اللہ 29 سال ہو گئے نے پیسے کٹھے کردیاں کمیٹیاں پا کے کام کار کر کے پیسے کٹھی کر دی رہی ہوں تاکہ میں حج بیت اللہ کراں۔ اللہ میں حج تے آ گئی ہوں، میری زندگی دے گناہ معاف کر دے۔ اللہ میں حج تے آ گئی ہوں، میری زندگی دیاں خطاواں معاف کر دے۔ تو جاننا میرا خاوند بھی کوئی نہیں، تو جاننا میری اولاد بھی کوئی نہیں، پھر پتہ نہیں آیا بھی جانا کہ نہیں، میری زندگی دیاں خطاواں تے غلطیاں معاف کر دے۔ مانا سمجھ آیا لوگو، جڑا بندہ اللہ دے کولوں حج دیاں دعاواں کردا رہے، غریب ہی کیوں نہ ہوے، معذور ہی کیوں نہ ہوے، اللہ توفیق دے ہی دیندے۔ تے کئی بندے ایسے نے اللہ نے دولتاں بھی دتیاں نے، کروڑاں روپے موجود نے، اے پلاٹ لے لئیے اگلے سال پھر حج کر لواں گے، او پلاٹ لیا گیا لیکن حج دی توفیق نصیب نہیں ہوئی، اے کم کر لئیے اگلے سال حج کر لواں گے، او کم ہو گیا لیکن حج دی توفیق پھر بھی نصیب نہیں ہوئی، اے فلانا کام کر لئیے پھر حج کر لواں گے لیکن او سال بھی گزر گیا حج دی توفیق نصیب نہیں ہوئی۔ لوگوں جے دے اتے حج فرض اللہ پاک نے کر دیتا ہے اس نو حج کرنا ضروری ہے اپنی زندگی دے اندر، خاص طور تے پیسیاں نال بندے کول نہیں جا ہوندا، دولت نال بندہ نہیں جا سکدا، اے مالو متاع نال بندہ نہیں جا سکدا، بندہ جاندا ہے تے اپنے رب دی رحمت نال جاندا ہے تے بندے نو اللہ اپنی رحمت کدوں دیندا ہے جدوں بندہ اللہ پاک دے کول حج دی توفیق منگدا ہے۔ اج تو بعد سب تو پہلی بات میں تانوں دسی ہے، زندگی دے گناہ معاف کرنا چاہندے ہو، جنت حاصل کرنا چاہندے ہو، زندگی دے وچوں غربت دا خاتمہ چاہندے ہو تے زندگی دے وچوں او گناہاں تو دوری چاہندے ہو نا تے اللہ پاک دے کولوں حج دی توفیق منگیا کرو۔ اج تو بعد تہاڈی کوئی ایسی نماز نہ ہوے جس نماز دے اندر، نماز تو بعد دعا دے اندر یا کوئی بھی ایسی تہاڈی دعا نہ ہوے جس دعا دے اندر تسی اپنے رب دے کول حج دی توفیق دا سوال نہ کرو، اللہ میں ماڑا ضرور ہاں، اللہ میں غریب ضرور ہاں، اللہ میں کمزور ضرور ہاں، اللہ میرے کول دولت نہیں، اللہ میری حیثیت نہیں، اللہ میں اس لائق نہیں، لیکن اللہ تیری رحمت بڑی وسیع ہے، اللہ تیری رحمت دا کوئی کنارہ نہیں، اللہ تیری رحمت دا کوئی احاطہ نہیں، اللہ جے تو معذوراں نو حج کروا سکدا ہے تے مینوں کیوں نہیں کروا سکدا؟ اللہ عطا فرما دے گا توفیق۔ میں اپنی ماواں بہناں اگے بھی گزارش کراں گا، اپنے بزرگاں تے نوجواناں اگے بھی گزارش کراں گا، یہ حج بہت بڑی نیکی ہے، اس نیکی دا اللہ پاک دے کولوں سوال کردے رہیا کرو۔ اللہ
سانو ہی حج دی توفیق عطا فرما دے، اللہ سانو ہی حج دی توفیق عطا فرما دے۔ تے پھر میں تے رک کے اپنے اللہ دے کول آغاز انداری ایک دعا کردا جاواں، تسی آمین کہہ دیا جے۔ اسی رل کے دعا مولا اج کر دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے۔ اسی رل کے دعا اللہ اج کر دے، اسی رل کے دعا مولا اج کر دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے۔ کائنات نالوں سونے آقا فرماندے نے، کائنات نالوں سونے آقا فرماندے نے، حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے، حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے۔ اے رحیم اے کریم، اے رحیم اے کریم، اچھا سب کر دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے۔ اسی رل کے دعا اللہ اج کر دے، اسی رل کے دعا مولا اج کر دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے۔ مکے تے مدینے دیاں کریے زیارتاں، مکے تے مدینے دیاں کریے زیارتاں، حتیم وچ بہ کے مولا کریے عبادتاں، حتیم وچ بہ کے مولا کریے عبادتاں۔ تیرے بوئے بھاویں اللہ اسی نہیں پھب دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے۔ اسی رل کے دعا اللہ اج کر دے، اسی رل کے دعا مولا اج کر دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے، ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے۔ معمول بنا لو روزانہ اپنے اللہ کو دعاواں کرنیاں نے۔ اللہ پیسیاں نال بندے نہیں جا سکتے، اللہ مال و دولت نال بندے نہیں جا سکتے، اللہ کروڑاں پتیاں نو توفیق نہیں ہوندی، توفیق تو عطا فرمانا ہے اپنی رحمت دے نال۔ اللہ جے معذوراں نو حج کروا سکدا ہے، کمزوراں نو کروا سکدا ہے تے ساڈے ورگے گناہگاراں نو بھی کروا دے۔ اللہ اسی تیرے دروازے تے زیارت کرن دی بڑی تڑپ رکھدے ہاں، اللہ اسی بیت اللہ دے طواف کرن دی بڑی تڑپ رکھدے ہاں۔ اللہ اساں ساریاں نو اپنی رحمت دے نال حج بیت اللہ دی سعادت نصیب فرما۔ تین باتاں سمجھ آئیاں۔ پہلی بات عمل کرنے واسطے دنیا چاہیے، دوسری بات عمل کرنا ہے تے اے سوچ کے کرنا ہے اللہ دی رحمت بڑی وسیع ہے تے دل کھول کے عمل کرنا ہے، خوشی دے نال تے خلوص دے نال عمل کرنا ہے تے اپنے رب دی رحمت تے نظر رکھ کے اور اپنے اللہ کو شابش لین واسطے عمل کرنا ہے۔ اور تیسری بات انہاں عملاں دے وچوں حج بھی ایک بڑا وڈا عمل ہے، حج کرن دی کوشش کرنی ہے، دعاواں کرتے رہنا ہے اللہ پاک دے کول اللہ حج دی توفیق عطا فرما دے۔ لیکن کئی ایسے غریب ہیں نے چاہت بھی بڑی رکھ دینے، خواہش بھی بڑی ہے کہ اللہ دے گھر دا حج کر رہی ہے، بیت اللہ دا حج کر رہی ہے، لیکن پیسہ نہیں ہے، توفیق نہیں ہے۔ روزانہ دی بنیاد تے بغیر پیسے دے بغیر دولت دے ایتھے بھی حج کر سکدے نے، اللہ انہاں نوں ایتھے بھی حج دے ثواب عطا فرما سکدا ہے۔ اے دے نال اے نہیں ہوئے گا کہ جے دے اوتے فرض حج ہو گیا تے او ایتھے حج والے کام کردا رہے تے او دا فرض ادا ہو جائے گا۔ نہیں نہیں، جے دے تے حج فرض ہے انہوں حج بیت اللہ کرنا پائے گا، لیکن جے دے تے فرض نہیں وہ ایتھے عمل کر رہے اللہ انہوں حج دے ثواب برابر ثواب عطا فرما دے گا۔ جے تے فرض بھی ہے او بندہ ایتھے او عمل کردا رہے اللہ انہوں بھی حج دے برابر ثواب عطا فرما دے گا۔ کتنی بڑی ثواب، یعنی حج دے برابر ثواب دا معنی کی ہے؟ پہلا معنی ہے کہ اللہ او دی زندگی دے سارے گناہ معاف کر دے گا، دوسرا معنی ہے اللہ انہوں جنت الفردوس عطا فرما دے گا، تیسرا معنی ہے اللہ پاک دی زندگی دے وچوں غربت دا خاتمہ کر دے گا، چوتھا معنی ہے اللہ انہوں گناہاں تو دور کر دے گا، اللہ انہوں گناہاں تو محفوظ فرما لے گا، اللہ انہوں گناہاں تو پاک کر دے گا۔ یہ چار معنی سمجھ آئے، لہذا روزانہ اسی ایتھے عمل کر سکتے ہیں تے اللہ پاک حج دے برابر ثواب عطا فرما سکتے ہیں۔ بلکہ میں انج بھی تے کہہ سکنا نا، کئی بندے ایسے ہیں نے، کئی بندے ایسے ہیں نے 9 لاکھ لا کے ہن تے بلکہ 12
लाख रुपया तकरीबन ये कमो बेश 12 लाख रुपए के करीब खर्चा आंदा पे। कई बंदे ऐसे है ने 12 लाख रुपया ला के भी जाते ने लेकिन हज कबूल नहीं होता। ते कई खुश नसीब ऐसे ने 12 लाख लाण दी तौफीक नहीं लेकिन चाहत दे नाल कुछ ऐसे अमल कर लैंदे ने अल्लाह पाक इस बंदे नूं इत्थे बैठ के हज दे बराबर सवाब अता फरमा होने चाहिए ना ऐसे अमल। पहला अमल अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हदीस दे रावी सैयदना हजरत अनस बिन मालिक रजी अल्लाह ताला अन्हु ने हदीस जामे तिरमिज़ी दे अंदर मौजूद है। हजरत अनस रजी अल्लाह ताला अन्हु फरमाते ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा जेड़ा बंदा सुबह दी नमाज बा जमात अदा करे, जमात दे नाल सुबह दी नमाज अदा करे, नमाज अदा करने तो बाद मस्जिद दे अंदर ही बैठा रहे, अल्लाह दा जिक्र करदा रहे, कुरान दी तिलावत करदा रहे, अल्लाह पाक नू राजी करदा रहे, दुआवां करदा रहे, अल्लाह पाक दा जिक्र करदा रहे कितनी देर तक कि हत्ता के सूरज तुलू हो गया। सूरज तुलू होने तो 10-15 मिनट बाद इशराक दा टाइम हो जाता है। इशराक दी नमाज पढ़ लवे या चाश्त दी नमाज पढ़ लवे या नमाज़े अव्वाबीन पढ़ लवे। ये 3 नमाज़ां ने, इन्हां 3 नमाज़ां दा नाम दिन ने लेकिन नमाज एक ही है। वक्त मुख्तलिफ होने दे नाल, टाइम मुख्तलिफ होने दे नाल, नाम मुख्तलिफ ने लेकिन नमाज ही कोई है। 2 रकातां भी साबित ने, 4 रकातां भी साबित ने, 6 रकात भी साबित है, बाज़ जगह ते 8 रकात भी साबित है। जेड़ा जेड़ा बंदा नमाज इशराक या नमाज चाश्त, नमाज इशराक दा माना यानी सूरज निकलन तो 15-20 मिनट बाद नमाज इशराक अदा कर लईए या अज दे वक्त दे मुताबिक 8-9 बजे 10 बजे दे करीब चाश्त की नमाज अदा कर लईए या सूरज के जवाल होने तो पहले यानी 12 बजे तो कुछ देर पहले उस बंदे ने नमाज अव्वाबीन अदा कर लईए। ये 3 नमाज़ां नमाज एक ही है लेकिन नाम मुख्तलिफ ने, वक्त मुख्तलिफ होने की वजह तो ये जड़ा बंदा नमाज पढ़ लवे, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक इनू एक हज दा सवाब अता फरमा देंदे ने और एक उम्रे दा सवाब अता फरमा देंदे ने। जेड़ी रिवायत जामे तिरमिज़ी दे अंदर मौजूद है, मैं शयूख कोलों ताकीक कीती है, मेरी मालूमात दे मुताबिक ये रिवायत संदन कमजोर है लेकिन एक रिवायत सैयद तरगीब के अंदर मौजूद है, उस दे अंदर वो रिवायत सही है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा जेड़ा बंदा सुबह दी नमाज सलातिल मकतूबा, जेड़ा जेड़ा बंदा अपने घर दे विचों निकले और नमाज़े फर्जी अदा करने वास्ते निकले, मुततहिरन बावुजू हो के निकले, अपने घर विचों वुजू कीते ने फर्जी नमाज अदा करने की खातिर मस्जिद की तरफ रवाना हो पे। अगरचे मस्जिद के अंदर वुजू करना जायज़ है लेकिन घर के अंदर वुजू करना बड़ी वड्डी फजीलत की बात है। अगरचे मस्जिद के अंदर वुजू करना ठीक है लेकिन घर के अंदर वुजू करना बड़ी वड्डी अहमियत की बात है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा फर्ज नमाज अदा करने वास्ते मस्जिद के अंदर आवे ते अपने घर विचों वुजू करके आवे, जिथे दे दीगर सवाब ने यानी कदम कदम ते अल्लाह नेकियां अता फरमा देंदा है, कदम कदम ते अल्लाह गुनाह माफ फरमा देंदा है, कदम कदम ते अल्लाह दर्जे बुलंद फरमा देंदा है। जब तक ये नमाज पढ़ के घर वापस ना जाए उतनी सारा वक्त अल्लाह नमाज लिख देंदा है। जिथे ए सवाब है उथे नबी अलैहिस्सलाम ने फरमाया का अजरूहु कल हाजिल मुहरिम, जेड़ा जेड़ा बंदा अपने घर दे विचों वुजू करके मस्जिद वाल रवाना हो पवे, मस्जिद दे वाल आ जाए फर्जी नमाज अदा करने वास्ते, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक इनू एहराम बन के हज करने वाले हाजी दे बराबर सवाब अता फरमा देने।
اج تو بعد ارادہ بنا لو, اج تو بعد سوچ بنا لو, نظریہ بنا لو. ساڈی سستی بڑی ہے, ساڈی کاہلی بڑی ہے. اوتھوں گلاں کردے آواں, کئی بندے تے سگریٹ لائی آوندے نے, سگریٹ دے سوٹے سوٹے لا کے انج کر کے باہر سٹی سگریٹ, مسجد تو باہر سٹی تے سٹ کے تے آ کے مسجد دے واش روم وغیرہ وہ گندشاں پھیلایا. اس تو بعد آ کے ماشاءاللہ وضو کیتا تے وضو کر کے نماز پڑھن لگ پے. اور نبی علیہ السلام نے فرمایا بندہ پیاز کھا کے آوے تے مسجد وچ ایویں نہ آوے, بلکہ کوئی مسواک وغیرہ کرے, غسل وغیرہ کرے تاں یعنی منہ شوں صاف ہوے. تے سگریٹ دی کڈی بدبو ہوندی ہے, اسی او مسجد دے گیٹ سٹ کے آ جان. پچھلے دناں ایک جگہ تے میں تقریر تے گیا تے او ٹوکرا انہاں نے بڑا سارا رکھیا ہویا, ٹوکرا جا او میں تصویر بھی بنا کے لیاندی راجن پور دے علاقے. او ٹوکرا جا میں کہ دے کی ہے اینیاں نسواراں, اے وڈی وڈی نسواراں کافی ساریاں پیاں سن, سگریٹاں دی او ٹوکری بھری پئی سی. میں کہ کی آندے نے سارے ماشاءاللہ نماز پڑھ گئے. اللہ دے بندے اپنا منہ شوں صاف کر کے مسجد دے اندر آنا ہے تے وضو کر کے کرو مسجد دے اندر آنا ہے, تاکہ اللہ پاک حج دا ثواب عطا فرما دے. حج دے 4 ثواب میں تواڈے سامنے بیان کر چکا, بار بار بیان کراں, وقت اجازت نہیں دیندا. پہلا عمل ہے اشراق دی نماز پڑھیا کرو, حج یا عمرے دا ثواب مل جائے گا. دوسرا عمل روزانہ پڑھن دی کوشش کرو, جے روزانہ بھی نہیں بھی پڑھ سکتے دوجے تیجے دن پڑھ لو, جے دوجے تیجے دن نہیں بھی ہفتے بعد تے یار پڑھ لو. کسی نو سنڈے دی چھٹی ہوندی ہو سنڈے والے دن پڑھ لوے, کسی نو جمعے دی چھٹی ہوندی ہو جمعے والے دن پڑھ لوے. اس چیز دا معمول بناؤ, اے دی عادت بناؤ, اللہ پاک حج دا ثواب عطا فرما دے گا. دوسرے نمبر تے اپنا معمول بناؤ, اپنی عادت بناؤ, جے مسجد دے اندر آنا ہے تے با وضو ہو کے آنا ہے, وضو کر کے مسجد دے اندر داخل ہونا ہے, اللہ پاک حج دا ثواب عطا فرما دے گا. تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو امامہ رضی اللہ عنہ روایت دے راوی نے, روایت صحیح الجامع دے اندر موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ فرضی نماز با جماعت مسجد وچ ادا کرن واسطے آوے اللہ انہوں حج دے برابر ثواب عطا فرما دیندے نے. اور دوسرے نمبر تے ابو داؤد دے اندر الفاظ موجود نے, جیڑا بندہ نفلی نماز یعنی چاشتی نماز دے الفاظ ابو داؤد دے اندر موجود نے, نفلی نماز ادا کرن اپنے گھر دے وچوں ایویں مسجد دے اندر آ گیا ہے کہ نفلی نماز بھی مسجد جا کے پڑھدے ہاں, با جماعت نماز بھی پڑھدے ہاں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے نو بھی اللہ حج دا ثواب عطا فرما دیندے نے, عمرے دا ثواب عطا فرما دیندے نے. لہذا چھوٹیاں چھوٹیاں باتاں نے جلدی کریا کرو, اذان ہو جائے اپنی دکان بند کرن دے اندر جلدی کریا کرو, اذان ہو جائے اپنے کم کار نو چھوڑن دے اندر, تاکہ نماز جماعت دے نال پڑھ لئیے تے اللہ پاک حج دا ثواب عطا فرما دے. روزانہ بندہ 5 حجاں دا ثواب لے سکدا ہے, روزانہ بندہ اللہ پاک دے کول اے نیکیاں لے سکدا ہے, روزانہ بندہ اللہ پاک دے کول اتنا بڑا اجر لے سکدا ہے. اور چوتھے نمبر تے جڑی بات میں تساں آپ دے سامنے بیان کرنا چاہنا, حدیث صحیح البخاری دے اندر موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول کچھ فقراء لوگ آئے, کچھ مسکین لوگ آئے, اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں لوگاں نو اللہ نے پیسہ دیتا ہے, جنہاں لوگاں نو اللہ نے دولت دیتی ہے, جنہاں لوگاں نو اللہ نے مال دیتا ہے, جنہاں لوگاں کو پیسہ بہت موجود ہے, او لوگ تے ساڈے نالوں اگے نکل گئے نے تے انہاں لوگاں نے تے جنت حاصل کر لئیے. کیویں اللہ دے پیغمبر جے اسی نمازاں پڑھدے ہاں تے نمازاں او بھی پڑھدے نے, اسی روزے رکھنے ہاں تے روزے او بھی رکھدے نے, لیکن ایک ساڈی مجبوری ہے اسی حج تے نہیں جا سکدے, مدینے اسی رہنے ہاں, مکے جان دا ساڈے کول اخراجات دے پیسے موجود کوئی نہیں, سواری دا انتظام کوئی نہیں. اللہ دے محبوب پیغمبر اسی حج تے نہیں جا سکدے, او حج تے جا کے حج والی نیکی وچ ساڈے نالوں اگے ود گئے نے تے حج دا ثواب جنت یعنی انہاں جنت بھی حاصل کر لئی ہے. اللہ دے پیغمبر او خرچ کرن دے اندر ساڈے نالوں اگے ود گئے نے, ساڈے کول پیسے ہے کوئی نہیں, اسی غریب جے بندے ہاں, لہذا اسی انہاں نالوں پیچھے رہ گئے ہاں. اللہ دے محبوب پیغمبر او مجاہد بن کے جہاد تے چلے جاندے نے, انہاں کولوں پیسہ موجود ہے, ساڈے کول پیسے کوئی نہیں, اس وجہ تو اسی پیچھے رہ گئے ہاں.
وہ साडे कोलों अगे निकल गए ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया घबराने की कोई जरूरत नहीं मेरे यारो, परेशान होने की कोई जरूरत नहीं है मेरे यारो। क्या मैं तुहानू ऐसा अमल ना दस दियां जेड़ा अमल तुसी करो उस दिन तुहाडे मुकाबले च कोई भी बंदा तुहाडे मुकाबले दा अमल कर ही नहीं सकदा। जे तुसी ओ अमल कर लवो इल्ला ये कि कोई होर बंदा भी तुहाडे वाला अमल कर लवे। जे तुहाडे वाला अमल होर कोई ना करे बाकी जेड़ियां मर्जियां नेकियां कर लवे तुहाडे सवाब नू नहीं पहुंच सकदा, तुहाडी नेकी नू नहीं पहुंच सकदा, तुहाडी शान नू नहीं पहुंच सकदा। यानी अल्लाह पाक तुहानू हज दा भी सवाब अता फरमा देणगे, खर्च करन दा सवाब भी अता फरमा देणगे, जिहाद दा सवाब भी अल्लाह अता फरमा देणगे, अल्लाह पाक सदका खैरात दा सवाब भी अता फरमा देणगे। जी जी अल्लाह दे पैगंबर दसो आपने फरमाया हर नमाज तो बाद फर्जी नमाज तो बाद 33 मरतबा सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह, 33 मरतबा अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, 33 मरतबा अल्लाहु अकबर तुसी पढ़ लिया करो। अल्लाह खर्च करने का भी सवाब अता फरमा देगा, अल्लाह सखावत का भी सवाब अता फरमा देगा, अल्लाह जिहाद का भी सवाब अता फरमा देगा, ते अल्लाह पाक तुहानू हज का भी सवाब अता फरमा देगा। लिहाजा रोजाना दी रूटीन बनाओ लोगो। केड़ी काली पई होंदी है, केड़ी जल्दी पई होंदी है। सलाम फिरे ते सलाम तो बाद गल्लां नहीं करनियां, सलाम फिरे ते सलाम तो बाद फौरी तौर ते कबूलियत का मैसेज को नहीं आया होंदा ना। कई बंदे ना इंज मोबाइल कट के वेंदे ने जिवें नमाज तो फौरी बाद कबूलियत का मैसेज आ गया, तेनू इन्ने नंबर मिल गए ने, तेनू इन्ना सवाब मिल गया। केड़ी जरूरत है मोबाइल कड्डण दी। सलाम फिरे सलाम तो बाद जिक्र अज़कार करया करो, सलाम तो बाद अल्लाह दी तस्बीह बयान करया करो, अल्लाह दी हमद बयान करया करो, अल्लाह दी तकबीर बुलंद करया करो। यानी अल्हम्दुलिल्लाह पढ़ो, सुबहान अल्लाह पढ़ो, अल्लाहु अकबर पढ़ो, दीगर अज़कार पढ़ो। जेड़ा जेड़ा बंदा नमाज तो बाद अल्लाह दी तस्बीह बयान कर दे यानी सुबहान अल्लाह पढ़ दे, अल्लाह दी हमद बयान कर दे यानी अल्हम्दुलिल्लाह पढ़ दे, अल्लाह दी तकबीर बयान कर दे यानी अल्लाहु अकबर पढ़ दे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक नू हाजी दे हज दे बराबर सवाब अता फरमा देंदे ने। 4 अमल साबित होए, इशराक पढ़नी है हज दा सवाब मिलेगा। दूसरे नंबर ते वुजू करके मस्जिद दे अंदर आना है, अल्लाह पाक अल्लाह रब्बुल आलमीन इस बंदे नू हज दे बराबर सवाब अता फरमा देंगे। तीसरे नंबर ते फर्जी नमाज मस्जिद के अंदर पढ़न वास्ते बा जमात मस्जिद के अंदर पढ़न वास्ते आना है ते नफली नमाज भी पढ़न वास्ते आना है। अल्लाह पाक इस बंदे नू हज दे बराबर सवाब अता फरमा देंगे। और चौथे नंबर ते जेड़ा जेड़ा बंदा नमाज तो बाद अज़कार करदा है अपनी आदत बनाओ लोगो। जे तुसी चाहते हो गुरबत दा खात्मा हो जाए अपनी आदत बनाओ लोगो। जे तुसी चाहते हो गुनाहां तो छुटकारा मिल जाए अपनी आदत बनाओ लोगो। जे अल्लाह दी जन्नत दे तुसी मुतलाशी हो ते फिर अपनी नमाज तो बाद अज़कार दी आदत बना लो, अल्लाह हज दे बराबर सवाब अता फरमा देगा। 5वें नंबर ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है मेरे सहाबा कराम दी जमात जेड़ा जेड़ा बंदा हाजी दा सामान तैयार करेगा, मुजाहिद दा सामान तैयार करेगा, या रोजा रखेगा या रोजा रखने वाले रोजा इफ्तारी करवाएगा किसी दी, आपने फरमाया अल्लाह पाक इस बंदे नू इन्हां दे बराबर सवाब अता फरमा देगा। और दूसरे नंबर ते जेड़ा बंदा या मुजाहिद दा सामान तैयार कर देवे या जेड़ा बंदा जिहाद ते गया है उन्हां दे घर वालियां दे खान पीन दा इंतजाम कर देवे या हाजी दा सामान यानी हाजी नू तोहफे लेके असीं ते तोहफे लैण जाने आ ना, तोहफे देने भी चाहिए ने हाजी नू। हाजी जा रहा है उन्होंने कोई छोले छोले लैके दे दो, होर कोई चीज़ लैके दे दो, पैसे दे दो यार तू हज ते जा रहे हैं। सानू अल्लाह पाक ने पूरी तौफीक नहीं दी, 12 लाख साढ़े कोल इन्नी को सानू तौफीक सी, तू हज ते जा रहे हैं साढ़े लिए दुआ कर देवी। या कोई हाजी हज ते चला गया तुसी ओदे घर जाके राशन दे आओ, तुसी ओदे घर जाके खाना दे आओ, तुसी ओदे घर वालियां दा जाके ख्याल करो, तुसी ओदे घर वालियां दी जाके खबरगिरी करो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐसे बंदे नू अल्लाह पाक हाजी दे हज दे बराबर सवाब अता
فرما دیں. 5 بندے ذکر ہو گئے. 6 بندے تے ذرا توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من غدا الى المسجد لا يريده الا ان يتعلم خيرا او يعلمه. جڑا جڑا بندہ مسجد دے اندر آوے صرف ایہو ارادہ لے کے آوے یار میں مسجد دے اندر جا رہے ہاں کوئی نیکی دی بات سمجھ لواں گا یا کسی نو سمجھا دیواں گا, کوئی خیر دی بات سمجھ لواں گا یا کسی نو سمجھا دیاں گا. مسجد دے اندر جا رہے ہاں کوئی دین دی بات میں سمجھ لواں گا یا کسی نو سمجھا دیاں گا. اے ارادہ لے کے آیا ہے, اے سوچ لے کے آیا ہے, اے فکر لے کے آیا ہے. نبی علیہ السلام نے فرمایا کان لہو اس بندے دے واسطے کا اجری حاجن تامن. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے نوی اللہ پاک حاجی دے مکمل حج دا ثواب عطا فرما دے. مسجد دے اندر آیا ہے, نیت ایسی, ارادہ ایسی, غیبت کسے دی کوئی نہیں کرنی, چگلی کسے دی کوئی نہیں کرنی, شکایت کسے دی کوئی نہیں کرنی, تے جا کے غلطیاں کسے دیاں کوئی نہیں لبنیاں, کسے وال کوئی دھیان نہیں, کسے دی خامی وال کوئی دھیان نہیں. بس اس نیکی نال, اس ارادے دے نال, اس خواہش تے چاہت دے نال جا رہے ہیں. مسجد دے اندر جا کے دین دی کوئی بات کسے نو سمجھا دیاں گا, ہمدردی تے خیر خائی دی بات کسے نو کوئی سمجھا دیاں گا یا کسے کولوں کوئی بات سکھ لواں گا. آپ نے فرمایا اس نیکی دے ارادے نال آن والے بندے نو اللہ پاک مکمل حج دا ثواب عطا فرما دے. ایندا بعد جدوں بھی آنا نا مسجد اور نمازی انج کردا پیا سی. کئی بندے ہوندے نے پوری انہاں دی نا سوچ ہوندی ہے اج جا کے نمازیاں دیاں غلطیاں لبڑیاں, اج جا کے تلاشی لینی ہے کیڑا کنج کردا ہے, کیڑا کنج بیندا ہے, کیڑا کنج اٹھدا ہے, کیڑی حرکت کس طرح ہے, کیڑی حرکت کس طرح. بس ایہو ہی سوچ لے کے آندے نے. میرے عزیزو اج تو بعد جدوں بھی مسجد دے اندر آنا ہے اپنی سوچ تے اپنی فکر تے اپنا نظریہ اے لے کے آنا ہے یار کوئی گل نہیں ویکھنی کسے حل, بس کوئی دین دی بات سکھ لینی ہے یا کسی نو سکھا دینی ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اس نیت دے نال آوے اللہ انہوں حج دا ثواب عطا فرما دے. اور اس نیت دے نال تسی آؤ. اوئے بڑے بڑے سیاسی لوگ جاندے نے نا انہاں واسطے ریڈ کارپیٹ بھی چھائے جاندے نے استقبال لئی. تسی اس نیت دے نال مسجد جاؤ اللہ اپنے فرشتیاں نو کہندا ہے انہاں واسطے پر پھیلا دو, اپنے پر کھول دو. اوئے تسی اس نیت دے نال مسجد جاؤ کہ تسی اللہ دے دین دا علم حاصل کرو گے یا کسی نو کوئی بات سکھا دو گے. نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک ایسے بندے واسطے جنت دے راستے آسان کر دیندے. یعنی جیڑا بندہ علم وال, دین سکھن وال, اسلام سکھن وال, خیر دی بات سکھن واسطے جتنا مسجد دے قریب ہوندا ہے یا جتنا بھی علمی مجلس دے قریب جاندا ہے یا جتنا بھی کسی جگہ تے سفر کر کے جاندا ہے اللہ پاک جنت دا راستہ او دے واسطے اتنا ہی آسان کر دیندے. اج تو بعد نظریہ بناؤ میرے عزیزو, جمعے چاہنا ہے تے غلطیاں کڈن کو نہیں آنا. الحمدللہ تسی عمل بھی کر دے ہو, کوشش بھی کر دے ہو. جمعے چاہنا ہے اس نظریے نال آنا. اج جمعے چوں کوئی نہ کوئی گل سیکھ کے ہونی ہے تے نال اپنے گھر جا کے سکھانی ہے. اج جمعے چوں کوئی نہ کوئی گل سیکھ کے ہونی ہے نال اپنے عزیز و اقارب نو سکھانی ہے. اور اس تو بھی علاوہ میں علماء تو گزارش کراں گا ہر مسجد دے اندر ترجمہ کلاس ہونی چاہیے, ہر مسجد دے اندر حدیث کلاس ہونی چاہیے, ہر مسجد دے اندر قرآن کلاس ہونی چاہیے. ساڈے لوگاں دے اندر دنیا سکھن دا بڑا شوق موجود ہے, دین سکھن دا شوق موجود نہیں. اس لئی جہالت ہے, اس لئی اسلام تو دوری ہے. لوگاں نو اسلام دا پتہ چل جائے, اسلام دی اہمیت دا پتہ چل جائے, اللہ دی رحمت دا پتہ چل جائے, رب دے غصے اور غضب دا پتہ چل جائے. اے لوگ دنیا نو بھول جان بلکہ اپنے اللہ نو ہی راضی کرن دی کوشش کرن, اپنے رب نو ہی منان دی کوشش کرن. انہاں دی صبح گزرے تے اسلام دے مطابق, انہاں دی دوپہر ہوے تے اسلام دے مطابق, انہاں دیاں راتاں ہون تے اسلام دے مطابق, انہاں دا کاروبار ہوے تے اسلام دی مطابق. ایک کدوں ہوئے گا جدوں مسجداں دے اندر یہ تحریک چلے گی. یقین منو میں انہاں مولویاں دے بہت سخت خلاف ہاں اور وہ لوگ مینوں چنگے نہیں لگدے, انہاں نال میں محبت نہیں کردا جڑے صبح دی نماز پڑھان تے بچے پڑھان تو بعد روٹی کھا کے پھر زور تک ستے ہی رہن. کوئی انہاں نوں فکر نہیں مسجد دے نمازیاں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے یا نہیں, مسجد دے اندر پڑھن والے بچیاں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے یا نہیں.
مسجد وچوں کوئی بندہ خیر حاصل کر رہا ہے یا نہیں, مسجد دی خوشبو تو کوئی بندہ معطر ہو رہا ہے یا نہیں, کوئی فکر نہیں ہوندی انہاں نوں. میں انہاں دے بہت سخت خلاف ہاں. زور پڑھائیے تے روٹی کھا کے تے پھر سو گئے اثر دا انتظار, اثر تو بعد چہل قدمی کر کے مغرب پڑھا کے پھر روٹی تے پھر بال پڑھا کے تے عشاء تو بعد پھر سو گئے. ایسے مولویاں نوں میں حقیقت پچھو کدی پسند نہیں کردا, اور میں گزارش کراں گا ایسے علماء تو ہی, ایسے قرائے کرام اگرچہ بہت کم نے ایسے لوگ جنہاں دے اندر اے تڑپ اور جذبہ نہیں ہے, باقی اکثریت لوگ کوشش کردے نے ساڈے نمازیاں دی اصلاح ہوے, ساڈے مسجد دے اندر آن والے بچیاں دی اصلاح ہوے. میں گزارش کراں گا میرے عزیزو, تسی بھی اپنے علماء کرام دے اگے گزارش کریا کرو جا کے, اج سانو کو ذکر اذکار ہی سکھا دیو. قاری صاحب 50 سال دی عمر ہو گئی ہے, اج تک جنازہ مینوں کو نہیں آوندا. مینوں جنازہ اپنے ابے دا جنازہ ان چپ کر کے پیچھے کھلو کے پڑھایا تے آمین تے زور دیتی رکھیا, اپنی اماں دا جنازہ انج پڑھ چھڈیا. چلو ہن تے سکھا دیو جنازہ. میرے عزیزو اپنی اولاداں نوں جنازے یاد کرواؤ, خود جنازے یاد کرو, ذکر اذکار یاد کرو, کوئی دین دی بات یاد کرو, کوئی حدیث سکھ لو, کوئی حدیث یاد کر لو, کوئی آیت سکھ لو, کوئی آیت یاد کر لو. میرے عزیزو تانوں اللہ حج دے برابر ثواب بھی عطا فرما دے گا. اور میں حدیث پاک دی روشنی اندر بات کر رہا ہوں لوگو, جیڑا بندہ اللہ دے قرآن ایک کئی بار بات دسی ہے لیکن سانو توفیق نہیں ہوندی نا, سانو کدی کوشش نہیں. جیڑا بندہ اللہ دے قرآن دی ایک آیت معنی مفہوم نال سکھ لوے نا, سمجھ لوے ایک آیت, اللہ پاک انہوں 100 رکعت نفل نالوں زیادہ ثواب عطا فرما. کبو انشاءاللہ ہن کم از کم قرآن کریم دی ایک آیت سکھا کران گے انشاءاللہ, وہ انشاءاللہ. اور قرآن کرام نو آکھاں گے, اپنے علماء کرام نو آکھاں گے سانو روزانہ دی ایک حدیث سکھا دیو یار. ضروری نہیں عربی عبارت ہوندی ہوے, مفہوم نال ہی کوئی حدیث آ جائے اونوں عمل کر لئیے. بلکہ میں تے اپنے اسلاف دے بارے پڑھیا ہے, او فرماندے سن کنا نحفظ الحدیث بالعمل, اسی عمل دے ذریعے حدیثاں یاد کر لیندے ساں. یعنی جیڑی حدیث سندے ساں او دے اوتے عمل کرنا شروع کر دیندے ساں. جدوں عمل کرنا شروع کر دئیدا سی حدیث آپے ہی یاد ہو جاندی سی. جدوں کوئی آیت پڑھدے ساں او دے تے عمل کرنا شروع کر دیندے ساں. جدوں عمل شروع کریدا سی آیت آپے ہی یاد ہو جاندی سی. بلکہ میں تے صحابہ کرام دے بارے پڑھیا ہے 10 سیتاں پڑھدے سن, 10 سیتاں پڑھن تو بعد انہاں تے عمل کردے سن, پھر اگلیاں 10 سیتاں پڑھدے سن. اپنا مزاج بناؤ, اپنی سوچ بناؤ. جمعے چ جانا ہے تے کچھ نہ کچھ حاصل کر کے آنا ہے, تقریر سنن جانا ہے تے کچھ نہ کچھ حاصل کر کے آنا ہے, مسجد نماز پڑھن جانا ہے تے کوئی نہ کوئی ایک بات سیکھ کے آنا ہے, سکھا کے آنا ہے. اللہ پاک حج دا ثواب عطا فرما دے گا. 6 باتیں ہو گئیں لوگو. 7ویں اور آخری بات, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ حاضر ہویا. اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم, دل دے اندر بڑی خواہش ہے, دل دے اندر بڑی چاہت ہے, دل دے اندر بڑی فکر رہندی ہے, میں اللہ دے راستے دے اندر جہاد تے جاواں, میں اللہ دے راستے جہاد کر کے آواں. لیکن اللہ دے نبی جی میں جہاد دی کوشش تے کردا لیکن جہاد تے جا نہیں سکدا, جہاد تے جان دی حیثیت نہیں رکھدا, طاقت نہیں رکھدا. کوئی ایسا عمل دس دیو, کوئی ایسا عمل دس دیو اللہ پاک کے ثواب عطا فرما دے. ہن انہیں سوال کی کیتا ہے, جہاد تے نہیں جا سکدا, جہاد دے برابر کوئی عمل دس دیو. نبی علیہ الصلوۃ والسلام نے عمل ایک دسیا تے فائدے 3 دسے نے لوگو. ہن تسی بھی انہاں فائدیاں نو حاصل کرنا ہے انشاءاللہ, تے روزانہ دی بنیاد تے حاصل کرنا ہے. آپ نے فرمایا تیرے والدین وچوں بھی کوئی زندہ ہے کہ نہیں؟ کہنے لگا جی جی اللہ دے پیغمبر میرے والد صاحب فوت ہو گئے نے, میری اماں جی زندہ ہے, میری والدہ محترمہ زندہ نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اچھا اپنی والدہ محترمہ دی خدمت کریا کر, اپنی والدہ محترمہ دے نال حسن سلوک کریا کر, اپنی ماں جی دے نال نیکی کریا کر, اپنی ماں جی دے نال بھلائی کریا کر, اپنی ماں جی دی خدمت کر لیا کر. اس خدمت دے بدلے اللہ تینوں 3 ثواب عطا فرمائے گا. پہلا ثواب اللہ تینوں جہاد والیاں دے برابر ثواب عطا فرمائے گا. دوسرا ثواب اللہ تینوں عمرے دا بھی ثواب عطا فرما دے گا. تیسرے نمبر تے اللہ تینوں حاجی دے حج دے برابر ثواب عطا فرما دے گا. اوے لوگو خدمت نال کئی مولویاں نے گل پھیلائی ہوئی ہے جی ماں پیو دا چہرہ پیار نال صبح صبح بندہ زیارت کر لوے تے ویکھ لوے تے اللہ حج دے برابر ثواب عطا فرما دے. میں
میں بڑی کوشش کی تھی ہے مینوں ذخیرہ احادیث وچوں یہ حدیث نہیں ملی بعض نے لکھے یہ حدیث ہے ہی ضعیف موضوع ہے اس دا حقیقت نال کوئی تعلق نہیں لیکن جڑی حدیث میں سنا رہے ہوں صحیح حدیث ہے لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تو اپنی ماں دی خدمت کر لیا کر اللہ پاک تینوں حج دے برابر ثواب عطا فرما دے گا جہاد کرن والے مجاہد دے برابر ثواب عطا فرما دے گا عمرے کرن والے متمر دے برابر اللہ عمرے دا ثواب عطا فرما دے گا لہذا آج تو بعد روٹین بناؤ اپنی آج تو بعد عادت بناؤ اپنے ماں باپ دی خدمت کرنی ہے جے ماں باپ دی خدمت نہ کیتی رول جاؤ گے لوگو ماں باپ دی خدمت کریا کرو اے دے اندر بڑیاں بہارانے جے ماں باپ دی خدمت دے فوائد بیان کرا وقت اجازت نہیں لیندا لیکن تھوڑا فائدہ تے نہیں بندہ اپنی ماں جی دی خدمت کرے بندہ اپنے والد محترم دی خدمت کرے اللہ مجاہد دے برابر بھی ثواب دے دے اللہ عمرہ کرن والے دے برابر بھی ثواب دے اللہ حاجی دے حج دا ثواب بھی عطا فرما دے لہذا خدمت کریا کرو انہاں نوں پوچھ جنہاں دے ماں باپ کوئی نہیں انہاں نوں پوچھ جنہاں دے ماں باپ کوئی نہیں ہاتھ کالے ہو جاندے نے کم کر کر کے لوگاں دیاں گلاں سن سن کے عمراں ضائع ہو جاندیاں نے لوگاں دیاں ماراں کھا کھا کے دھکے کھا کھا کے گلیاں دے ککھ بن جاندے نے ماں باپ ساری زندگی مزدوریاں کردے نے اس لئی تک ساڈی اولاد نوں مزدوریاں نہ کرنیاں پین ماں باپ دھکے کھاندے نے اس لئی کہ جڑے دھکے اسی کھا رہے ہیں ساڈی اولاد نوں اے دھکے نہ کھانے پین ماں باپ دکھ برداشت کردے نے اس لئی تک جڑے دکھ اسی برداشت کر رہے ہیں ساڈی اولاد نوں اے دکھ برداشت نہ کرنے پین ساڈی اولاد نوں اے مشکل نہ ویکھنی پے ساڈی اولاد نوں اے پریشانی نہ دیکھنی پے مانا سمجھ آیا لوگوں ماں باپ دی خدمت کرنے والا بندہ بھی حاجی دے حج دے برابر ثواب حاصل کر لیندا ہے اللہ نے تینوں پیسے نہیں دیتے اللہ نے تینوں دولت نہیں دیتی کوئی مسئلہ نہیں اللہ نے ماں تے دیتی ہے نا اللہ نے بابا تے دیتا ہے نا انہاں دی خدمت کر لے پیسہ کوئی نہیں پانی محبت دے نال پیش کر روٹی دے پیسے کوئی نہیں چنگی کھلان دے گھر والی روٹی اپنے ہتھاں نال کھوا اور تیرے کول کوئی خدمت واسطے کوئی نہیں ماں باپ دے کپڑے لے کے آ جا اور پیسہ کوئی نہیں خدمت کرن واسطے چلو ماں باپ نو دبا کے سو جایا کر ماں باپ دی خدمت کر کے سو جایا کر اللہ پاک تینوں حاجی دے حج دے برابر ثواب عطا فرمائے گا اللہ عمرے دے برابر ثواب عطا فرمائے گا اللہ جہاد دے برابر ثواب عطا فرمائے گا اوے کریمان نہ ساواں دا پہلا حق دین دا اے دوجا حق پیو ماواں دا کریمان نہ ساواں دا پہلا حق دین دا اے پہلا حق دین دا اے دوجا حق پیو ماواں دا پھر حق پیو ماواں دا اوے باقی سب افسانے ہیں اوے باقی سب افسانے ہیں پیو ماں دھرتی تے پیو ماں دھرتی تے انمول خزانے ہیں پیو ماں دھرتی تے انمول خزانے ہیں بڑا شان پیو ماواں دا اوے بڑا شان پیو ماواں دا پیو ماں دے ہوندیاں او نہیں ڈر تتیاں ہواواں دا پیو ماں دے ہوندیاں کی ڈر تتیاں ہواواں دا کی ڈر گرم ہواواں دا بڑا شان پیو ماواں دا اوے سروں ہو بے سر جاندے اوے سروں ہو بے سر جاندے ویڑے او سونج ڈس دے جتھوں ماں پیو ٹر جاندے ویڑے او سونج ڈس دے جتھوں ماں پیو ٹر جاندے اوے کدی خدمت چھوڑی نا اوے
کدی خدمت چھوڑی نا پیو مانو رنج کر کے بیڑی بخت دی بوڑی نا کدی خدمت چھوڑی نا پیو مانو رنج کر کے پیو مان ناراض کر کے بیڑی بخت دی بوڑی نا کریمان نہ ساواندا پہلا حق دین دائے پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا پھر حق پیو ماواندا نماز اشراق پڑھیا کرو حدیث پاک دسیا ہے ترمذی شریف والی روایت اگرچہ سندن کمزور ہے لیکن صحیح ترغیب و ترہیب دے اندر روایت موجود ہے اللہ عمرے دے برابر ثواب عطا فرماندا ہے بعض وچ لکھے اللہ حج دے برابر ثواب عطا فرماندا ہے دوسرے نمبر تے مسجد وال جدوں فرضی نماز ادا کرن آنا ہے گھروں وضو کر کے آنا ہے یاد کر لو یہ باتاں تے اللہ حج دے برابر ثواب عطا فرما دیندا ہے تیسرے نمبر تے فرضی نماز با جماعت ادا کرن دی کوشش کرنی ہے تے نفلی نماز مسجد دے اندر پڑھن واسطے سپیشل آن والا بندہ اللہ بھی انہوں حج دے برابر ثواب عطا فرما دیندا ہے چوتھے نمبر تے نماز تو بعد ذکر اذکار کرن والا بندہ اللہ پاک اس بندے نوں حج دے برابر ثواب عطا فرما دیندا ہے اور پنجویں نمبر تے جڑا بندہ حاجی دا سامان تیار کر دے یا حاجی والیاں دے حاجی دے گھر والیاں دی خدمت کرے اللہ پاک اس بندے نوں حج دے برابر ثواب عطا فرما دیندا ہے اور چھٹے نمبر تے جڑا بندہ مسجد دے اندر اس فکر تے اس نظریے تے اس سوچ دے نال آوے میں دین دی کوئی بات سکھاں گا یا کسے نوں سکھا دیاں گا خیر دی کوئی بات سکھاں گا یا کسے نوں سکھا دیاں گا اللہ اینوں بھی حج دے برابر ثواب عطا فرما دیندا ہے اور ستویں نمبر تے جڑا بندہ اپنے ماں باپ دی خدمت کردا رہے اللہ اینوں جہاد کرن والے مجاہد دے برابر ثواب عطا فرما دیندا ہے اللہ اینوں عمرہ کرن والے دے برابر ثواب عطا فرما دیندا ہے اور اللہ پاک اینوں حاجی دے حج دے برابر ثواب عطا فرما دیندا ہے اللہ پاک کول دعا ہے اللہ سانو اے سارے ثواب حاصل کرن دی توفیق عطا فرمائے اللہ اے ساری خیر حاصل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین